السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا کرے فخر سخاوت جس ناتے او سائیدہ سخی عثمانے کرے فخر سخاوت جس ناتے او سائیدہ سخی عثمانے تے جندی شادی کیتے مدنی سائیں
کیتے رشتے دو قربان تے جس دا حیا کر دے پہن سب حوراں تے غلمان کئی واری جس نو آکھیا جنتی کل نبیاں دے سلطان ہر قسم دی حمد و ثنا درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ حضرات محترم ذوالحج دا مہینہ اپنے آخری ایام دی طرف رواں دواں ہے۔ محرم الحرام دی آمد تو اس مہینے دے وساطت نال مناسبت نال کیونکہ اس ذوالحج دے مہینے دا اسلام نال بڑا گہرا تعلق ہے، کیونکہ حج بھی اس مہینے دے اندر ہے، قربانی بھی اس مہینے دے اندر ہے، مینا مزدلفہ عرفات اسی مہینے دے اندر نے، اور اس مہینے دے نال اسلامی تاریخ بہت وابستہ ہے۔ اور سب تو بڑی بات یہ ہے کہ اس مہینے دے اندر دوہر داماد خلیفہ سوئم حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی 18 ذوالحج نو شہادت بھی ہوئی ہے۔ ابتدائی باتاں ذہن اندر رکھیا جے، بڑی محنت نال میں عرض کر رہے ہیں، گلاں بھولنیاں نہیں، بڑی توجہ نال، کیونکہ تمہید جڑی ہوندی ہے نا گفتگو دا اے جڑے 2 منٹ ہوندے نے ان دے اندر پوری تقریر دا نچوڑ ہوندا ہے یا آخری منٹاں اندر۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ نے کل عمر 82 سال پائی۔ کتنے سال؟ اور جناب عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اتنے عظمت اور شان اور رفعت والے نبی پاک دے صحابی نے، آپ دے باپ دا نام ہے عفان اور والدہ محترمہ دا نام ہے اروح۔ حضرت عثمان رضی اللہ عنہ نبی پاک نال 4 تھاؤں رشتہ داریاں بندیاں نے۔ کنے تھاؤں؟ یہ گلہ کاٹی شاید کہ میرے بھائیاں بزرگاں دے ذہن اندر ہون، لیکن ذہن اندر رکھیا جے سب تو مشہور رشتہ داری پہلی یہ وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں 2 بیٹیاں یکے بعد دیگرے حضرت رقیہ ام کلثوم رضی اللہ تعالی عنہما حضرت عثمان دے نکاح اندر آئیاں۔ پہلی رشتہ داری نبی پاک دے داماد بن گئے، نبی پاک سورا جوائی بن گئے، اینی عظمت تے نالے وڈی گالے وے دنیا دے اندر حضرت آدم تو لے کے آخری 1,24,000 کم و بیش انبیاء کرام نبیاں وچوں کسے نبی دیاں 2 بیٹیاں کسے امتی دے نکاح اندر نہیں آئیاں۔ عثمان تیرے تو میں لکھاں قربانہ جانا قربان کر سٹاں، تیرے نکاح اندر اگر آئیاں نے 2 بیٹیاں اوندیاں آئیاں نے جن دے رنگا جگ اندر نہ رب نے بنایا ہے تے نہ رب نے بناونا ہے۔ پہلی رشتہ داری حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے باپ دا نام ہے عفان، انہاں دے باپ دا نام ہے ابو العاص، انہاں دے باپ دا نام ہے امیہ، اور انہاں دے باپ دا نام ہے عبد شمس، اور عبد شمس دے باپ دا نام ہے عبد مناف۔ 5ویں نمبر تے عبد مناف حضرت عثمان دا، یعنی کہ اسی عام جٹکیاں لفظہ یہ کہنے ہیں پردادا۔ آئیے ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والد محترم دا نام ہے محمد بن عبداللہ، انہاں دے باپ دا نام ہے عبد المطلب، اور انہاں دے باپ دا نام ہے عبد شمس، اور عبد شمس دے باپ دا نام ہے عبد مناف۔ یعنی کہ 5ویں نمبر تے جڑا حضرت عثمان دے دادا جان لگ دے نے اوہی میرے پیغمبر دا عبد مناف بھی دادا لگ دا ہے۔ پہلی رشتہ داری۔ دوسری رشتہ داری حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ محترمہ دا نام ہے اروح۔ کی نام ہے؟ اروح۔ یاد رکھیا جی حضرت اروح جڑیاں نے نا انہاں دی والدہ دا نام ہے ام حکیم البیضاء، یعنی کہ حضرت عثمان دی کی بن گئی؟ نانی۔ اروح مائیں ام حکیم البیضاء، یہ حضرت عثمان دی نانی بنی۔ ایتھے گل بڑی نکتے آلیے، ام حکیم البیضاء
نبی پاک دے والد محترم حضرت عبداللہ جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے باپ نے نا، عبد المطلب دے بیٹے ام حکیم البیضاء تے حضرت عبداللہ دوئے بہن بھرا اکو ماں دے پیٹ وچوں جوڑے پیدا ہوئے. گل سمجھے نہیں؟ پھر سن لو، ام حکیم البیضاء حضرت عثمان دی نانی لگی، اروح دی والدہ نے حضرت عثمان دی ماں ہے. تے ام حکیم البیضاء حضرت عبداللہ جڑے نبی پاک دے والد محترم نے دوویں بہن بھرا اکو پیٹ چوں جوڑے پیدا ہوئے. پتہ لگیا جیڑی حضرت عثمان دی نانی ہے نا، نبی پاک دی سکی پھوپھی حضرت عثمان دی سکی نانی لگ دی ہے. سبحان اللہ سبحان. تیسرے رشتہ داری حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی نبی پاک نال تیجی رشتہ داری کی ہے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی تیسری رشتہ داری، توجہ رکھنا، نبی پاک دی ایک ازواج مطہرات دے وچوں میری تیری ایک ماں جنہ دا نام ہے حضرت میمونہ. حضرت میمونہ انہاں دی ایک بہن سی حضرت قریبۃ الصغریٰ رضی اللہ عنہم. انہاں دی شادی ہوئی حضرت امیر معاویہ نال، اور اس قریبۃ الصغریٰ دے پیٹ وچوں ایک بیٹی پیدا ہوئی جن دا نام رکھیا رملہ. اس رملہ دی شادی ہوئی حضرت عثمان بن عفان دے بیٹے عبداللہ بن عثمان دے نال. تے اگلی گل نوٹ رکھنا، یعنی کہ نبی پاک دی جیڑی سکی سالی لگ دیئے حضرت عثمان دے سکے بیٹے دے کر دے اندر وے آئیے. تے چوتھی رشتہ داری، عثمان تیرے نکاح اندر میرے پیغمبر دیاں دو بیٹیاں آئیاں، اللہ نے شان انی عطا فرمائی. تے میرے عثمان نو اتنے حیا والے، مورخین نے لکھے حضرت عثمان کدی غسل خانے اندر بھی کپڑے اتار کے نہیں ناتے سی، اتنے حیا والے. آئیے ذرا توجہ فرمانا، اللہ دے پاک پیغمبر جناب محمد، محبت نال بولو صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے ویر، اللہ دا قرآن کہندہ ہے، فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَثَابَهُمْ فَتْحًا قَرِيبًا. اللہ بڑی توجہ چاہی دیئے. اللہ فرماندے نے اس آیت ذرا شان نزول سن دے جانا. میرے پیغمبر علیہ السلام دے صحابہ کرام بیت اللہ دے اندر عمرے دے ارادے نال مدینے تو سور گھر کے تشریف لے کے آئے. تے جدو مکے دے قریب پہنچے تے خبرہ مل گئیاں، اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تو انو عمرہ کرن کوئی نہیں دینا. مکے والیاں نو ٹینشن پہ گی کتے لڑائی کرن آئے نے نبی. لیکن میرے پیغمبر نے فرمایا نہیں اسی کوئی لڑائی دے ارادے نال نہیں آئے، بلکہ اسی تے عمرہ کرن دی وجہ کر کے آئے ہیں. میرے ویر الغرض ادھر درہ میرے والویخ دے جانا، مقام صلح حدیبیہ دے موقع تے مکے تو لے کے نا جدے دے درمیان اندر ایک جگہ واقع ہے. اللہ ایک درخت بنے ہیں، اس درخت دے تھلے نبی پاک دے صحابہ. آئیے ذرا بڑی پیاری گل، ہونو درخت موجود نہیں ہے، کافی دیر پہلے ختم کر دیتا گیا. اس جگہ تے کوئی اور نشانی ہے. میرے ویر بڑیاں پیاریاں گلہ نہیں، توجہ کری، ایک منٹ نہ ضائع کری، بڑی قیمتیاں باتاں نے. حضرت عثمان بن عفان، حضرت ابو بکر صدیق، جناب عمر خطاب رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک دے دیوانے سونے دے نال نے 1400 صحابہ کرام. تے نبی پاک فرماندے نے اے میرے صحابیوں، مکے والیاں نے اپنا مکے دے اندر داخلہ انٹری بند کر دیتی ہے، کرنا کی چاہیے دائے. ابو بکر سب تو بڑے نے انہوں بھیجو جا کے معاملے دا پتہ کریں.
نہیں نہیں ابو بکر نو نہیں بھیجنا، حضرت عمر نو بھجوا دیتا جائے، نہیں عمر بھی نہیں جائے گا۔ فیصلہ کیتا گیا حضرت عثمان، کیونکہ بڑے امیر ترین بندے نے، بڑے جناب اللہ نے دولت دی فراوانی کی ہے، عثمان نو مکے دے اندر بھیج دیتا جائے، کیونکہ تجارتی معاملے اللہ اللہ مکے والیاں دے نال حضرت عثمان دا لین دین بڑا چلدا ہے، کاروباری معاملے دے اندر تجارتی مال آیا کردا ہے۔ حضرت عثمان نو بھجوا دیتا گیا۔ حضرت عثمان رضی اللہ عنہ جدو جا کے گلاں باتاں کیتیاں تے مکے والے کہن لگے کافر، کہندے نے عثمان میری گل سن لے۔ انہاں چودھریاں نے اگوں جواب دیتا ساڈی گل پلے نال بن لے، عثمان تیری بڑی گل ہے، اسی تیری بڑی رسپیکٹ کرنے آن، کیوں کرنے آن، تیرا ساڑھے نہ لین دین بڑا چلدا ہے، لیکن عثمان ایک گل پلے نال بن لے، تینو بیت اللہ دے طواف کرن دی بھی اجازتیں، تینو کعبۃ اللہ دے اندر نماز پڑھن دی بھی اجازتیں، تینو زمزم پین دی بھی اجازتیں، تیرا دل چاہے تے صفا مروہ دی صحیح کر جویں دل تیرا دل چاہے۔ جناب عثمان فرماندے نے میری گل سن لو، اوہ مکے والے ہو، بیت اللہ دا مقام بڑا ہے، زمزم دا رتبہ بڑا ہے، صفا مروہ دی شانہ بڑیاں نے، لیکن میں ایک گل کرا سارے دل دے اندر لکھا کر لو، تسی تا مینوں کہندے جے کعبۃ اللہ دا طواف کر، جنی دیر تک حضرت عثمان نے اج کعبہ ول ویکھیا، فرمایا کعبہ تیریاں بڑیاں شانہ نے، پر انہاں کافرانے میرے محمد نو تیرے اندر آن تو روک دیتا ہے، جنی دیر تک میرا نبی تیرا طواف نہیں کرے گا، عثمان تیرے ولے ویکھنا بھی گوارا نہیں کرے گا۔ آئے ہائے ہائے آئی یار آنی سجن اللہ اللہ محبت پیار نال میں انج کہنا چاہنا وا اینو آندے نہیں وفا، اللہ اللہ پیار دی گل کرنا چاہنا، جو دل چاہوے او مل جاوے، صدا کریے تا انج کریے، جو دل چاہوے او مل جاوے، صدا کریے تا انج کریے، خدا قسمت بدل دے وے، دعا کریے تا انج کریے۔ محبت والا جملہ تڑپ کے ہر زبان بولے گی، اللہ اللہ محبت پیار دی گالے، سخی عثمان دی پیار تک کے زمانہ کے داسی، سخی عثمان دی وفا تک زمانہ ایغو کے داسی، جے یارانا لیاری دی وفا کریے تا انج کریے، جے یارانا لیاری دی وفا کریے تا انج کریے، خدا قسمت بدل دے وے، دعا کریے تا انج کریے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد، اچھی بولو نا صلی اللہ علیہ وآلہ وسلم، ادھر ذرا میرے وال دیکھ دے جانا، حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ، مکے آلیاں نے نا ایک افواہ پھیلا دیتی کہ عثمان نو شہید کر دیتا گیا ہے، گلاں باتاں چل دیاں میرے محمد کریم کو لا گئیاں تے نبی پاک
این جناب اللہ دا قرآن کہندہ ہے فرمایا تحت الشجرہ میرا نبی ایک درخت دے تھلے بیٹھائے. بعض علماء کرام نے ببولتے یعنی کہ ککر دا درخت کے آئے. اللہ لال غرض درخت دے تھلے نبی پاک بیٹھے نے گلہ باتا پہنچیاں کہ سونے تو آڈے عثمان نو شہید کر دیتا گیا ہے. این میرے پیغمبر نے ہاتھ رکھیا فرمایا میرے صحابیوں میرے عثمان دیاں شہادت دیاں خبرہ مل گئیاں نے کہ انہوں شہید کر دیتا گیا ہے. آؤ ذرا میرے نال رل کے بیعت کرو کہ عثمان دا بدلہ لے بغیر اسیت واپس نہیں جاویں گے. اللہ اللہ جی سونیا نبی ہاتھ میرے نبی دا اتے ہاتھ میرے صدیق دا اتے ہاتھ میرے عمر دا اتے ہاتھ میرے علی دا اتے ہاتھ 1400 صحابہ دا. میرے آقا فرماندے نے آج اگر اتھے عثمان ہوندا تے انہیں بھی نہیں ہٹنا سی. میرا ہاتھ 1411 دا ہاتھ اینا 1400 دے اتے میں محمد عثمان دے والوں ہاتھ رکھ رہا. نبی پاک دا ہاتھ تھلے وچ 1400 دا اتے عثمان دا ہاتھ. اللہ فرماندے نے سونیا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ. سونیا عثمان دے ہاتھ اتے میں رب دا گھاتے ایک گلہ جھوٹیاں نے. عثمان شہید کوئی نہیں ہویا, عثمان نو کچھ بھی نہیں ہویا, عثمان دبال بھی بانکا نہیں ہویا. میں رب کہہ رہا اے جدو تیرے نال بیعت کر رہے سی میں انہ دے دلان دا پوسٹ مارٹم کر رہا سی عرشاں تے بہ کے سونیا گلہ لکھ لے جنہ نے تیرے تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے. اے سارے باروں بھی چنگے نے اتروں بھی چنگے نے پھر ایڈے چنگے نے. میں رب نے نا 1400 تے ساریاں دے ساریاں نو اینا راضی ہو کے تے جنت دا ٹکٹ عطا کر چھڑے آئے. پھر کہو سبحان اللہ. بڑے ٹھلے جو اچھی کہو نا سونیا میں نا سارے آتے راضی ہو گیا کیونکہ دل بڑے سونے نے نا دے نہ ویخے پلیاں داڑیاں اے اندر نہیں صفا کئیاں دنیا ٹھگن واسطے متھے لے کسا سر تے ٹوپی نیت کھوٹی کی لینا سر ٹوپی تر کے چلے کٹے رب نہ کھٹیا کی لینا وچ چلیاں وڑ کے جاگ بنا دودھ جم دے نہیں بلیا پانے لال ہون کڑ کڑ کے. آئے ہائے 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 اے نہیں نبی پاک دے یار. اللہ دا قرآن کہندہ ہے انعام پھر پتہ کی دیتا. اللہ فرماندے نے فَأَنزَلَ السَّكِينَةَ بند کر فَأَنزَلَ السَّكِينَةَ. اللہ فرماندے نے میں انہ دے دلان دے یوتے میں رب نے سکون نازل کر چھڑے آئے. تے سونیا سب تو وڈی خوش خبری ہے تے جھوٹی خبر آج تو آنو مکے دے اندر داخل نہیں ہون دے رہے. فتحاً قریبا ایک وقت آئے گا سونیا بیت اللہ دیاں کنجیاں میں رب تیرے تلی تے رکھوا چھڑاں گا. یہ جو مرضی کر لیں وقت بدل جائے گا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نہ حضرت عثمان شہید ہوئے اللہ نے کیا انہا اتو ہاتھ نہیں رکھے انہا ٹڈو ہاتھ رکھے نے. بھائی میریا تیریا نمازہ صرف دکھلاوے دیا نمازہ نے لوکی کہن بڑا متقی ہے بڑا پریزگار ہے. نہیں انہا دا ایمان ویخ آلی خالی ہاتھ تے ہاتھی رکھے ہے جان بھی نہیں دیتی اتھو قدم بھی نہیں پٹیا تے جنت دے ٹکٹ رب نے جیبہ وچ پا چھڑے نے. ہائے ہائے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے ویر درہ دل لگا کہ میری گل سن دے جانا. نبی پاک علیہ السلام غزوہ ذات الرقادہ موقع جنہوں جنگ تبوک بھی کیا جاندہ ہے. اللہ اللہ اے ایسی جنگیں صحابہ کرام دے پیران دے وچ جتی کوئی نہیں کسے نے جناب والا اپنے پیران تے
टाकियां बनिया ने, अंज कपड़े लपेटे हुए ने, ते किसी कोल तलवार ते नेज़ा कोई नहीं, किसी कोल कमान ते विच छड्डन नूं तीर कोई नहीं, किसी कोल पैसे कोई नहीं। अल्लाह अल्लाह मेरे वीर, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम रब दा कुरान ते हजरत उस्मान दी शान ते सीधी गल फिट हुंदी है। अल्लज़ीना युनफिकूना अम्वालहुम बिल्लैली वन्नहारी सिर्रन व अलानिया, सिर्रन व अलानिया, जेड़े रातां दियां तन्हाइयां दे अंदर अल्लाह दे रस्ते दे अंदर माल खर्च कर देने, अल्लाह दे रस्ते दे अंदर माल खर्च कर देने। अल्लाहु अकबर कबीरा, अल्लाह दा कुरान की कह रहा गल बड़ी प्यारी है। अल्लाह दे रस्ते च माल खर्च कर देने, लुक के कर देने ते कई जाहिर तौर ते कर देने। अल्लाह फरमांदे ने मेरा उस्मान लुक के भी देन वाला ते इलानियां भी देन वाला। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया ऐ मेरे सहाबियों, काफरां दे नाल जंग लगनी है कोई माल देन वाला। अज बड़ियां थोड़ा थोड़ गईयां ने, अज इस्लाम नू बड़े पैसे दी जरूरत है, अज इस्लाम नू बड़े माल दी जरूरत है। केड़ा बंदा है जिहड़ा देवेगा? सारे गरीब ने, विचों मेरे पैगंबर दा उस्मान खड़ा हो जाता है। फरमांदे ने अल्लाह दे नबी जी एक 100 ऊंट मेरा तबूक वास्ते बमा साजो समान मैं दिया देना वा। नबी पाक फरमांदे ने होर जरूरत है। हजरत उस्मान फरमांदे ने 200 ऊंट मेरा। नबी पाक फरमांदे ने उस्मान अजे होर भी जरूरत है। हजरत उस्मान फरमांदे ने सोने 300 ऊंट मेरा। वाह उस्मान तेरे सदके तो कुर्बान जावा, तेरे नबी नाल प्यार ते सखावतां तू सदके जावा। लाहौरिया गल दरा दिल लगा के सुनदा जाई। मरकज खालिद बिन वलीद ते अंदर आन वाले आ अल्लाह अल्लाह दीपालपुर तू आए फकीर दी दावत पल्ले नल बन के ले जाई। हजरत उस्मान ने 600 ऊंट इको मजलिस दे अंदर दे दिता। अगली गल बड़ी वड्डी है ते नबी पाक फरमांदे ने अजे और भी लोड़े। हजरत उस्मान उठ के घर दे अंदर टुर पे ने, जाके अपनी चोली दे अंदर 1000 दिनार चकिया ले आके मेरे पैगंबर दे कदमां दे अंदर ढेर कर छड़िया। अल्लाह दे नबी अलैहिस्सलाम बैठे ने ते मेरे पैगंबर दे सहाबा भी बैठे हुए ने। हजरत उस्मान नबी पाक नू ले आके देंदे ने, मेरे पैगंबर खड़े हो जांदे ने। इंजाका अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाहुम्मा इन्नी कद रज़ीतु, अल्लाह सोनिया मैं उस्मान ते राजी हो गया हाँ, रब्बा तू भी उस्मान ते राजी हो जा। नबी पाक फरमांदे ने उस्मान माला मिला बादल यौम, अज दे बाद तू कोई भी अमल ना कर, अल्लाह ने जन्नत तेरे ते वाजिब कर छड़िए। हजरत उस्मान ने 600 ऊंट, एक ऊंट अज दे लिहाज नाल किन्ने दा बंद है? 3 लाख ही ला लो, ज्यादा है महंगा है, 3 लाख लाओ। 100 ऊंट किन्ने दा बनया? हाँ जी 100 ऊंट की कीमत लाओ, जे 3 लाख रुपया भी लाओ ना। हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु ने अज दे दौर के मुताबिक अगर कैलकुलेशन की जाए ना 600 ऊंट की तो 18 करोड़ रुपया बनता है। 18 करोड़ रुपया बनता है। अल्लाह की कसम मैं ते दिल नाल गल करन दादी इधर जरा मेरे वल देखते जाना। ऐलान हो जाता है मस्जिद का बिल इन्ने पंखे चलते हैं जनाब, जरूरियात बड़िया ने। यकीन करो मिंबर ते खलो के ऐलान ते कर दिता जाता है, मस्जिद के लोग लै भी लेंदे ने। अक्सर जगह ते वेखिया ते बाद दे अंदर नज़रां सानू नीवियां भी करनियां पै जांदियां ने। यारा 500 रुपया लवन दे बाद सानू सलाम लवन लगिया भी शर्म आती है। किते गल ना कर लैन हजरत साहब के मैं ते इंज कर रहा वां, यानी कि अल्लाह वक्त तो आ गया तेरे घर नू लोकी देंदे भी ने ते नाल गल्लां भी कर जांदे ने।
میں ایک جگہ تے ساتھیاں نے میں نو بلایا، مسجد دی فنڈنگ واسطے اعلان کیتا گیا، ایک بندہ کھلو کے کہن لگیا منگن تو سوا کوئی اور بھی کم ہے تو انو آئے ہائے کتھوں لے آواں میں عثمان رنگے جذبے، کتھوں لے آواں میں حضرت عثمان رنگے سخیت سخاوت دے بادشاہ، 600 اٹھ دے کے 100,000 دینار دے کے کہن لگے سونیاں قبول فرمایا جے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے او دیوانیوں ادھر در میرے ول دیکھ دے جانا، نبی پاک علیہ السلام دا اے پیارا اللہ فرماندے نے باللیل والنہار سرا وعلانیتاً فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا ہم یحزنون، انہوں قیامت والے دن کوئی ٹینشن نہیں ہوئے گی، انہوں لوگوں قیامت والے دن کوئی خوف و خطر نہیں ہوئے گا۔